کتاب توں گھر چلا جا وچوں اج دی کہانی، سرلیکھ ہے وجوگ وارا۔ وجوگ وارا۔ اسیں اچی تھاویں ساں۔ اسری نسری ساوی کچوچ پیلی دے کنڈھے کنڈھے۔ میں تے نکا جاتک میرا، نکا ای آکھ کہوائی دا سی۔ اک ہتھ ڈھیر نمان سی، دھندل نری۔ کول اک چھپڑ، بگلے نڑیاں بیٹھے ہوون تھاں کتھاں۔ ہور وی کئی نکے موٹے پنکھ پکھیرو اڈدے آؤندے، رتے رنگ دے برساتی پانی نوں چنجاں کھمب چھواندے اتاں اٹھ جاندے۔ پیلی دا بنا پکا ہووے، اسیں اڈول ٹرے جاویے۔ نکا کدی اگے لنگھ جاندا، کدی کسے بھمبیری بھمبیرے نال پچھے رہ جاندا۔ پکھواں دے رنگ رنگیلڑے کھمب وی تاں چمبک دا کم کر جاندے۔ دن دا پچھلا پہر سی، سیالے دا پکھ لگ پیا ہویا سی۔ اوہ دو سن تھلے دھندل اتے، نہ گورے نہ کالے، کنک ونے، سر تے بوچھاں، دوروں ای جھاکدے دسن، گلوں ننگے، لک کوئی لڑفاں جہیاں ولیاں ہوئیاں، اپنی لور اچ کھیڈدے، کلکاریاں ماردے، سن وی نکے جڈے ای۔ اسیں پیو پتر کھلو گئے۔ میں آکھیا، گھڑی بہہ گئی ایتھے ای؟ نکے ہاں کر دتی۔ اچے کنڈے بہہ گئے۔ نکے لتاں لمکا لئیاں۔ یار ویکھیں، ڈھہہ نہ پئیں۔ اس جھٹاپٹ لتاں کنج لئیاں۔ کنڈیوں ہٹویاں چونکڑی مار لئی۔ اوہ دھوڑ وچ دھوڑ ہسدے کھیڈدے پئے سن۔ کھیڈ کھڈاؤنا وی کوئی نہ ہونے۔ دھوڑ اڈاندے بکاں بھر بھر۔ وگدی وائے گھٹا اڈدا، اوہ کھٹاں وٹدے۔ منہ سر پنڈا گھٹیو گھٹی۔ ول ول ایہہ کار۔ ماگھی، چل بھوں بلیاں کھیڈیے ہن۔ ہاں رتیا۔ باہواں لمیاں، دھندل اتے گڑدے پیر، ترکھیوں ترکھے۔ نکا دوواں ہتھاں وچ منہ پھڑی اچنبھے نال نیجدا پیا سی۔ بلھاں اتے ملکڑا جیہا مسکیواں وی ہووے سو۔ ماگھی رتا بھوں بلیاں کھاندے کنی دور ٹر گئے سن۔ اچن چیت ای ابھیوں چھوہر واج آئی، وے رتیا، وے ماگھی! تے نال اوہدے اک چٹے رنگ تے کھٹے ڈباں والا وڈا سارا کتا بھونکیا۔ کتے نے بالاں نوں ویکھ لیا سی۔ اوہ چھوہر نوں اوتھے ای چھڈ کے اوہناں ول دوڑ پیا۔ نکے دا دھیان ہن بھجدے کتے تے سی۔ میں ڈٹھا، اوہ اک جوان چھوہر سی، جامنی رنگ دی منجھلی والی، تے گل دا اوہدا کالے رنگ دا سی، جیہدے چاک بڑے لمے سن۔ اوہناں وچوں اوہدیاں ڈھاکاں دس سکدیاں سن۔ میں گویڑ لایا، پر دسدیاں نہیں سن پئیاں۔ اوہدے چنی جتی کوئی نہیں سی۔ اوہ دھندل اتے بہہ گئی تے ماگھی رتے دی اڈیک کرن لگ پئے۔ کتا جاتکاں نوں جا اپڑیا سی۔ اوہ دوویں اوہدے نال گتھ پئے سن۔ کتا اوہناں توں چھٹ کے نکا نکا بھونکدا، دوالے بھجدا تے فیر اوہناں تے چھال مار دیندا۔ کڑی موتی موتی کر کے کتے نوں واجاں مارن لگ پئی۔ فیر ہسی۔ ایہہ وی رل گیا نال ایہناں دے۔ وے ماگھی، وے رتیا، وے موتی، آ جاؤ، بس کر دیو، بےبے اڈیکدی پئی وے۔ سورج واہوا نیواں ہو گیا سی میرے ساہمنے دا۔ چھپڑ اتے نکے نکے پکھڑوآں دیاں ڈاراں اڈاری بھر کے جدھروں آئیاں ہوندیاں، اوہدے کواسے پاسے نکل جاندیاں۔ بگلے نڑیاں اجے وی ہے سن پانی وچ کھلوتے۔ نکا مینوں لگا جیویں ایس سارے پیکھنے نال اک سر ہویا پیا سی۔ میں سوچیا، میری گھر والی وی اپنے منڈے نوں اڈیکدی ہوسی۔ میں اوہنوں کہوایا، پر خبرے کیوں نکا آکھن دی تھاں جنید وقاص آکھ کے اچن چیت ای ساڈے تے اوس سارے پیکھنے وچکار ات ڈونگھی، ات چیڑی دراڑ پے گئی۔ اسیں پیو پتر کپڑے جھاڑدے گھر نوں ٹر پئے۔